چھورے نادیا، او نادیا۔ اک تاں پتہ نہیں چھوہر، ایتھے گھر کوئی نہیں لبھنا ہوندا۔ جی ابو۔ او میرا پتر، میں کدی کم تے وی جاونا، کوئی ٹکا دا گرانہہ میں تاں دیویں چا۔ آ تسی دوویں بھیناں آپس وچ رل گئیاں، سہیلیاں کوئی او بنیاں ہو نا، میں پیو وی بھل گیا ہویا۔ ابو، اسی دوویں بھیناں بیٹھیاں ہاسے، گپاں پئیاں مریندیاں ہاسے، ہن میں کیہڑا کدے ہور دے تریے بوہے تے جاندی ہاں۔ جیہڑا تہاڈا آ پیار تے جوڑ ہے نا، اے میں وی ذلیل ہوونا تے ہے پریمی شودا۔ آیا، وعلیکم السلام۔ اے دس میرا پتر، ٹکر ٹھیک ہے؟ میں تے چھوہر مگر آیا، او پتہ نہیں، توا وی دھریا ہی کوئی نہ۔ کوئی نہیں، روٹی پکائی، میں نادیہ دے راہ آ گئی ہاں۔ دو دینہہ تاں ہو گئے، میں آئی کوئی نہیں۔ ایہہ کھیڈدیاں ودیاں ہن، ہور کی کرنا ہے؟ توں میرے ول نہ آئی، میں تیرے کمرے چ بیٹھی ہوئی ہاں امو۔ ہاں، مارو ہک دوئے نوں کوڑ مارو۔ نہیں گل پئی رلدی۔ لالا، گل رلدی پئی ہے، تھانوں دوواں نوں نہیں لگدا پیا، نہ میرے پیو نوں یقین آندا، نہ تینوں آندا ہے۔ سچیاں کریے تے کھیڈن توں وی جلیندا۔ چپ ہی چنگی ہے، اور سانوں بھائی، 2 منٹ تسلی ہے۔ بس میری دھی نا، ودھ توں ودھ ماہنور ول وگ جاندی یا ماہنور ایدے آ جاندی۔ پر تھوڑا جیہا نا خیال میرا پتر رکھ اپنے ابے دا۔ ابو، ہن میں پکا دیندی ہاں روٹی، کیہڑا ٹائم لاونا ہے؟ میرے تے یقین ہی کوئی نہیں۔ تے گھرے مریاں کرو تے گھرے کھیڈیاں کرو۔ آ باہر سانوں تے ایہہ ٹینشن تے بنی کے گئیاں کدے۔ تے اساں سارا دینہہ گھر بدھیاں پئیاں رہندیاں۔ گھر بدھیاں، بکریاں چردیاں ودیاں ہوندیاں، ہور کی گھر کدے بدھیاں۔ اللہ، ہن اسی چبڑ کھا لیندیاں تے کی کوئی گناہ کر لئی؟ توں تاں لون مرچاں ہی بنا کے لے جاندی۔ نہ کھپایا کر انہاں، نہ کھپایا کر۔ میرے کول میں جاندا پیا موٹر تے۔ موٹر جاندا پیا، میں وگاونی کھاد میرا پتر۔ ہاں جی۔ ہن گرانہہ میں اودوں آ کے کھاساں، کیویں ڈولی چ رکھ چھڈیں، میں آپے چا کے کھا لیساں میرا پتر۔ اچھا ابو، ٹھیک ہے۔ ہن انج کرو، توں وی جلدی جلدی بھائی نوں روٹی پکا کے دے، مڑ آپاں کھیتوں کھیڈدیاں۔ ہاں، ٹھیک ہے۔ میں وی روٹی پکا میں تاں کدی پکا کے گھڑے چ رکھے آ تے میں آپے کھا لواں۔ آ جا۔ اچھا بھائی، ٹھیک ہے، پکا اللہ مالک زندگی کرنے، ایویں ہی ہسدی کھیڈدی وتو۔ تے ہن آ جا۔ آندی پئی، چلو۔ آ جا۔ نی، انہاں نوں کی ہو گیا ہے؟ انہاں نوں صرف کھاون دی پئی رہندی ہے، انہاں نوں ساڈا خیال کوئی نہیں۔ سوکڑیاں طرح پچھے پے گئے نا۔ اب چاچا وی آہندا، توں وی کدے نہ نکلی کر، میرا بھرا وی پچھے لگا رہندا، او نہ کدے نہ نکلی۔ چلو اچھا، جا توں روٹی پکا لے تے میں وی پکا لواں۔ اپنا خیال رکھیں۔ چلو ٹھیک ہے۔ اچھا گل سن، روٹی پکا کے دے لواں تے آپاں باہر جاونا وا۔ جاندیاں ہنے۔ اللہ حافظ۔ آرام آرام نال آویں، اوہ وی ڈھے توں تے وت میں تینوں سنبھالنا بڑا مشکل ہو ویندا۔ اللہ۔ اچھا، اک میں تیرے نال گل کراں؟ ہاں۔ اودے کدے وگ گئی ہے؟ ہاں، بول۔ مینوں ایہہ دس کہ تیری پسند کیہو جہی ہے؟ میری پسند؟ ہاں۔ میری پسند اج کل دے دور توں بہت مختلف ہے۔ اوہ کیویں مختلف ہے؟ کہ میں آہنی آں کہ میں اوہدے نال پیار کراں، اوہدے نال شادی کراں کہ جیہڑا میرے نال پیار کرے۔ اچھا۔ تے جیندے پچھوں انسان ٹرنا شروع کر دیندا نا، اوہ انسان کدی قدر نہیں کریندا۔ میں ہن تینوں اپنی پسند دساں۔ میری اک دل دا ایہہ مائنڈ ہے کہ نا، میرا ایڈا اچھا میری زندگی دے وچ لڑکا آوے نا، ایڈا اچھا لڑکا میری زندگی وچ آوے کہ جیہڑا میرے نال پیار کرے تے اتنا پیار کرے نا کہ اوہ دنیا دی ہر چیز بھل جاوے میرے توں علاوہ۔ تے میری دوئی سوچ ایہہ ہے کہ اوہ بالکل کملا بھولا ہووے۔ کملا بھولا ہووے؟ ہاں، بالکل شریف ہووے۔ ہاں، چل کملا بھولا، کملے بھولے نال میں تے نہیں پیار کرنا۔ کی اوہ دل دے صاف ہوندے نیں تے جیہڑے ہوندے نا چلاک۔ میں تے آہندی آں۔ اوہ میں گل کرنی اے، میں کہ اگلے بندے چپ! اس توں اگاں مینوں کوئی گل نہیں کرنی ہے۔ تے نالے ایہہ دس، تیری شکل ہے ایندے نال شادی کرن دی تے ایندے نال رہون دی؟ توں سوچیا کیویں میرے واسطے؟ تینوں ویکھ کے ذہن چ آ گئی، ایہدے وچ سوچن والی کیہڑی؟ ساڈے خواب ہزاراں دنیا ویہندی ہے دیہاڑے چ، بس ساریاں دے دلاں چ میں ودی ہاں۔ ساڈے خواب بہت وڈے ہن، ٹھیک ہے نا؟ تے ساڈے اللہ پاک پورے وی کرنے۔ تسی دو راتاں دے وچ اک خواب ویہندے ہو بھئی، ایڈے وڈے نے؟ جی آ۔ تے زیادہ نا اج چوں چاں نہ کیتی کر، تے اج توں بعد ساڈے راستے چ ہی نہ آویں پیا۔ میں تے تیرے فائدہ سوچیا بھئی توں جیویں سہیلی۔ توں ساڈا فائدہ نہ سوچ، ٹھیک ہے نا؟ سانوں تیرے فائدے دی ضرورت ہی کوئی نہیں، اپنا فائدہ اپنے کول سنبھال کے رکھ۔ تے میری بہن۔ میں بہن ہاں تیری، لیکن اے میری بہن ہے تے میری جان دا ٹکڑا ہے، سمجھ آئی نا؟ تے ساڈا خواب ہک ہی ہے۔ جا ہن آرام نال۔ اج توں بعد گل کراں؟ نہیں، کوئی ضرورت نہیں۔ ایہدا مطلب جواب ہے؟ جواب ہے۔ مڑ سوچ لویں دو ترے۔ جواب ایویں نہیں، دھوتا کچیا ہویا جواب ہے، ٹھیک ہے نا؟ تے سوچ لے، ایہدے وچ کیہڑا، میں کیہڑا تینوں نہیں، اسی نہیں سوچدے، جا توں۔ تیری تے گل ہی نہیں ہوئی، توں تے ساڈا جیہڑا انسان سوچیندا نا، او ہمیشہ پھس ویندا ہے۔ تساں جاؤ، مہربانی کر کے، میں تہاڈے نال شادی نہیں کرنی تے نہ ہی میں تہاڈے نال پیار کرنی۔ پیار والی تے بعد وچ ہو جاسی، شادی تے پہلے ہووے۔ میں نہیں کرنی۔ کیسا بندہ اتنی جاؤ، خدا دا نام منو، جاؤ، جان چھوڑو۔ بےعزتی شزتی تے مینوں کوئی نہیں رولا ہوندا۔ آ گئی سمجھ؟ شاید ہی جاوے نا۔ میرا بھرا چل جا، تیری مہربانی۔ اسی ایتھے کوئی ضروری گل کردیاں پئیاں تے توں سارا بیڑا غرق کر دتا ساڈیاں گلاں دا۔ تہاڈی تاں ضروری گل دھمی اٹھیندیاں تے شروع ہوندی ہے۔ سن تے سو۔ بھائی، تینوں کوئی تکلیف ہے؟ کباب وچ ہڈی بن گئی ہے۔ اوئے، نواں چڑھ جا وی تروٹی نہ میں، نکل پراں۔ کی سر تے چڑھ گئی، سوار ہو کے کھلو رہی ہے تاں۔ در در کوڑا کیڈا ہے۔ اللہ بنایا، ایہدے وچ میرا کیہڑا قصور ہے؟ اللہ بنایا تے او ساڈے سر تے چڑھ کے آ گئی ہے۔ پراں ونج۔ بہوں بےعزتی ہوئی ہے میرا۔ سوچ لویں۔ جا میرا بھرا، اس توں پہلے کہ ایندے کول سنیاں نہیں، میرے کول وی سن باسیں، جا۔ میں بھل جاساں کہ تینوں میں بھرا سددی ہاں۔ کی ویہندا پیا؟ میں آکھیا متاں پچی ہوئی کھلوتی ہووے بھئی، اتنے بہترین بندے دی۔ تیری مہربانی، جاویں نا۔ یار توں ایتھے آ، اینوں چھڈ، اے تے ویہلا ہے۔ کیڈا منحوس جیہا، پتہ نہیں کتھوں اس چنگا بھلا ساڈا میرا بڑا دماغ خراب ہو گیا ہن۔ دل تے میرا نہیں، مینوں کٹ چھوڑاں۔ چلیے ہن۔ ہاں، چل۔ گل تے وچے رہ گئی، پر چلو، مڑ کر لیساں۔ چلو۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ گنجیا، توں اپنی عادت توں باز نہ آویں، توں میتھوں ہن سہ بےعزتی کروا کے کھلونا ہے۔ بےعزتی توں میری کرنی ہے، توں بےعزتی کرے تے اللہ توں میں ہور کی لینا؟ سر تے تیرے وال کونی تے ودا توں عاشقیاں کریندا کوڑھیا۔ اے وال صرف آ در در تے تیرے مگر بھج بھج کے ڈھہ گئے نو۔ ہلا۔ ہاں۔ ایڈا نہ کوڑ مار، جیہڑا کوڑ ای او مار۔ تینوں میں گل دساں؟ دس۔ میرے واسطے شرم والی گل ہے تے تیرے واسطے۔ ساڈے تھیں دے وچ دو چھوہریں، انہاں دا اتنا اک پیار ہے کہ انہاں دی مثال قائم ہوئے۔ توں گنجا فلانا، او سروں گنجا، دل میرا ایڈا صاف ہے نا تیرے واسطے۔ میں جو تیرے نال نہ پیار کراں، نہ شادی کراں، مینوں توں بھمدا ہی نہ، توں مڑ توں راہ میرا کیوں ڈکدا ہے؟ او سیانے آہدے نے، ہک بھمدا تے دوآ ڈھاک تے۔ او گل نہیں، میں تیرے نال سچی دا پیار کرینا۔ ہلا، سچی دا توں میرے مگر کی کر سکدا ہے؟ دس۔ میں تیرے مگر او آ پٹھے تے وڈھیندا پیا، تاں مگر وڈھیندا پیا، توں ایدوں آونا تے میں ایتھے اگوں بیٹھا۔ اے پٹھے توں مال نوں پاؤنے ہن کہ مینوں پاؤنے ہن؟ مال دی میں کدی وی نوں کیتی۔ ہاں۔ ہاں، اے صرف میں تیرے مگر ایتھے بیٹھا ہونا۔ توں میرے مگر پھاہ لے سکدا؟ او تاں اوکھا ہے۔ اوکھا ہے۔ مڑ تیرا میرا پیار۔ ہن جے میں پھاہ تیرے مگر لے لیں تے مڑ توں میں لینا کدوں ہے تے میں تیرے ول آونا کدوں؟ ایہو تے آہنی، جے توں میرے مگر پھاہ لے سکدا تے پھاہ لے کے کتے مر جا یا بجا، تے میرا راہ نہ ڈکیا کر۔ ہونا تاں پھاہ ہی ہے جیہڑا تیرے مگر لینا ہے۔ تے اونج مینوں بہوں چنگی لگنی ہے۔ مینوں توں ذری نوں چنگا لگدا۔ ایہہ تاں تیری گل مینوں کھاندی ہوئی۔ اسے گل مگر تاں میں ایتھے بیٹھا رہنا۔ ویسے توں ہے بہوں ڈھیٹھ، رج کے ڈھیٹھ ہے۔ جتنا میں تینوں جھڑکاں توں اتنے ہی مینوں اگوں ولدے دینا۔ دساں؟ دس۔ بےعزتی میری سارے پاسوں ہوندی۔ ہاں۔ پر جیہڑا تیرے کول بےعزتی کرا کے مینوں سواد آندے، او کدوں وی کوئی نہیں آندا۔ اوئے اوئے، ہن سائیڈ تے ہو، میں لگن دے، میرا ایویں دماغ نہ خراب کر، اگے بہوں ڈاڈھی دھپ ہے تے ساری کاوڑ میں تے ایتھے کڈھ چھڈاں۔ تینوں میں کی آکھنا؟ مینوں بہوں چنگی، ہک منٹ گل تاں سن۔ چپ کر جا۔ آ داتری ہتھ تے لگ جے سہی۔ اے داتری پٹھے وڈھن کان ہوندی اے، بندے وڈھن کان نہیں ہوندی۔ تے اوہ مینوں بہوں چنگی لگنی۔ مینوں توں نوں چنگا لگدا۔ چنگی لگدی، چنگی لگدی۔ کی میں تینوں چنگی لگدی آں؟ دس۔ ایہہ گلاں تے تیریاں مینوں چنگیاں لگ۔ کیہڑیاں گلاں؟ گلاں تے میں تینوں کتنی، میں گنجیا دل کردا میں تیرے سر۔ اے گنجے والی ایڈی گل کائے نہیں، اے تاں 10,000 روپیہ لگنا تے وال لگ جاونے۔ کائی ہور میرے کمی دسو۔ سوہنا وی ہاں، چنگا بھلا، ہتھ وی، پیر وی۔ واہ، توں سوہنا کہ توں 10,000 روپیہ جو سر تے لیسیں، وال اتوں لاہ لیسیں، شامی جیلے سمن لگے اس ٹائم تے لیسیں نا۔ تینوں میں گل دساں، میں جتھوں وی ٹپنا نا، مینوں کائی آہدی اے، تیریاں اکھیں بہوں سوہنیاں۔ کوئی مینوں آہدی توں ہسدا بہوں سوہنا۔ ہک توں ہے جیہڑی میرے چوں نقص کڈھی رکھنی ہے۔ جیہڑے تینوں گلاں کریندیاں نا، او کوڑ مریندیاں تے میتھوں کوڑ وگدا نہیں، تے میں تینوں آکھنا ہی کونی توں سوہنا ہے، توں رج کے کوڑ ہے۔ اے مگروں لو۔ اے توں اتوں اتوں آہدی پئی ہے۔ اتوں اتوں میں کدی نوں آکھیا، جیہڑی گل ہووے نا دل وچ، او منہ وچ ہی ہوندی ہے، تے میں تینوں سچ پیا آہنی آں۔ میرا راہ نہ ڈکی، اج میں تیرے تے ہتھ کونی چایا تے کل نوں میں تیرے تے ہتھ وی چا سکدی ہاں۔ میری گل سنی جا، میں تینوں ہک گل دساؤں۔ سنا۔ جیہڑا توں اتنی ڈھل میرے، اگر میں تینوں چنگا نہ لگدا ہوندا تو توں میرے کول لگ جاونا، بھاویں بے عزتی کریندی جا۔ جیہڑی اتنی ڈھل توں کھلوتی رہی، صرف میرے ویکھن کان کھلوتی رہی ہے۔ ہاں، میں ایڈی سدھری ہوئی، اتھوں میں ٹری ہاں صرف تینوں ویکھن کان۔ میرا دماغ خراب ہے۔ اتھوں میں لگی جاندی ہاں تے گھر جاندی پئی ہاں، جنہاں تک توں وی نہ ترے چار سنا، تینوں وی سکون نہیں ہوندا، تینوں شوق ہے بے عزتی کراون دا۔ ہاں؟ میری گل سنو۔ اوئے اوئے، کتنیاں گلاں توں میں سنانیاں، تری واری توں مینوں سدی کھلا ہے۔ راہ ہور وی سائے جاندے نے تھے آلو۔ توں اس راہ توں کیوں لنگھنی؟ اگاں نہ لنگھساں، میری توبہ، میرے پیو دی وی توبہ۔ توں مینوں 17 واری اگے ہی آکھ چکیا، توں صرف میرے ویکھن کان لنگھنی ہے۔ جا کوڑیا گنجیا، چپ کر جا۔ ہاں، گنجے توں علاوہ راہ تاں سکدی نہیں، توں اوہنوں ٹپدی۔ چنگا کرینی، تیرا راہ یا توں اتھے پیسے لائے ہوئے۔ بھلا ہووے جیہڑا چنگا کرے، نہیں توں لگھی کر۔ نہیں، میں اج توں پچھے نہیں ادوں لنگھنا۔ تے کس طرح لنگھنے، کدوں لنگھنے؟ میں نہیں لنگھنا، ہن میں گھروں نکلنا ہی کوئی نہیں۔ جدوں وی لنگھیں راہ تے سارے میری اتھوں پٹھیاں دے وچوں ہی لنگھ کے جاونے۔ اس بنے تے لنگھ جاسیں، ادلے تے لنگھ جاسیں۔ اگوں میں توں میری ابداؤں سوں رکھنا ہے۔ میں چوہیاں پاسوں ہتھ لائے ہوئے پٹھیاں نوں، جدوں دل کیتا، جدوں لگدا ویکھساں، اتھوں وڈھن بہہ جاساں۔ اوئے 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 اوئے، وے تیرے کی میں تینوں آکھاں، تے کی نہ میں تینوں آکھاں۔ توں میری بے عزتی کر، توں مینوں گالھیں کڈھ جیہڑیاں مینوں چنگیاں لگن۔ بسم اللہ کراں۔ اوئے داڑھی اوئے۔ مگروں لو۔ چھڈنا تاں میں وی تینوں کوئی نہیں، بھاویں توں جیویں لگی وت ہو۔ کی کریسیں، بے عزتی کر لیسیں۔ او تاں میری اگے وی ہوندی ہے، کوئی نویں نہ کرنی ہے۔ چلو، کوئی گل نہیں، میں تاں اپنے پٹھے وڈھاں تھا۔ او تے میں وی کسے دھندے نکل جاواں۔ آہ ٹائم ہوندا کم دا۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام، میرا پتر، کی حال ہے نا؟ ٹھیک ٹھاک۔ نادیہ تاں نہ اوہدے پتر گئی تہاڈے آ؟ نہیں۔ میں آکھیا بھئی کی پتہ لگدا، دکان تے وی جاوے تے ہک واری او سہیلی کول ضرور پھیرا مار کے دکان آل وی جاندی ہے۔ نہیں، نہیں، اودھر کوئی نہیں گئی۔ ہلا، مڑ دکان تے گئی ہے۔ ہاں چاچا، کی حال؟ بس ٹھیک میرا پتر۔ آ ہن ہی آیا تے میں کہا کوئی چاہ دا گھٹ بنا کے نا، او مینوں پیوا چھوڑے، تے میں جاؤں گا مڑ دے۔ تیرے نال گل کرنی آ چاچا۔ ہاں میرا پتر، خیر دی ہووے شالا۔ گل اے، کدوں آیا رشتہ؟ ہلا۔ تے جیہڑی میری بہن ہے نا، ہاں۔ اس جواب دے چھڈیا ہے۔ اوئے ہوئے، اے تاں غلط کیتا اس۔ تے تیرے ذمے اے کم ہے۔ ہاں۔ او نادیہ کول تینوں پتہ باہندی اٹھیندی، سہیلیاں نے، ہیں، ساہ نال ساہ پئی لیندیاں۔ بالکل ایویں گل، ایویں دی ایویں گل۔ او صرف اے پچھا دینا بھئی اوہدا کدے دل ہے۔ اچھا۔ میں اوندا وڈا بھرا، میں پھاہ تے نہیں میں دے سکدا۔ نہیں، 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 نہیں۔ صرف اے پچھنا ہے۔ اچھا۔ ہاں بھئی اوہدا کدے، چھوہر دا کدے دل ہے۔ حالانکہ اس طرح ہن کرنا نہیں چاہیدا۔ مڑ ہن دسو، زمانہ ڈاڈھا ہے۔ ہاں، او وقت وی نہ رہے۔ ہن میں انہوں کوئی چاٹ اتھا کراں، کوئی بندے کی آکھسن؟ نہ، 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 نہ۔ میں لوڑ ہی کائے نہیں، میں صرف اے پتہ کر دے۔ ٹھیک گل ہے۔ جے اگر توں کوئی ہتھ مریسیں نا، ہاں۔ تاں اے جیہڑی دنیا بیٹھی نا وسیب والے، اے غلط رنگ دیسن، تاں کیوں ماریا اس نوں؟ تے نادیہ میری وی بہن، میں وی پچھ سکاں، لیکن نہیں، نہیں، میں نہیں اس توں پچھنا، تہاڈا حق بندا ہے۔ ٹھیک ہے میرا پتر، توں ہن سکون نال گھر جا۔ ٹھیک ہو گیا۔ چھوہر آمدی دکان توں، ہاں۔ تاں میں اوندے نال میں ساری گل کر لینا۔ او پچھ کے نا، ہاں۔ جیہڑی اوہدے دل دی ہوئی گل، او میں تے دسیساں بھئی آہ گل ہے۔ بھلا ہووے، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرا پتر۔ مہربانی۔ بہت چنگا کیتا ای میرا پتر۔ واہ میرے اللہ، آہ رنگ وی آونے۔ ابو، کیندے نال لگا ہویا ہے؟ کوئی نہیں میرا پتر، میں ایویں آ، میں بیٹھا، کوئی نہ، میں دکان تے کھنڈ کھنڈ کائے لدی دکان۔ ابو، دکان ہی بند آ۔ اونج آکھاں میں اتھے سہیلی کول بہہ کے آمدی پئی آں، ابو دکان ہی بند آ۔ ابو، سہیلی سہیلی لائی رکھدا ہے، دکان بند آ۔ ہلا ٹھیک ہے، ٹھیک۔ اچھا پترو، میں تے توں گل پچھوں ہاں۔ ہاں جی ابو، حکم کرو۔ صرف گل انج ہے، ایویں سن کے ٹال نہیں چھڈنی۔ تیری سہیلی نہیں؟ ہاں جی ابو۔ مانو، اوہدا رشتہ آیا ہے واجد ولوں۔ اچھا۔ چھوہر وی چنگا ہے، گھر وی چنگا ہے۔ تے او چھوہر جواب دے چھڈیا۔ اوہدے کول اتنی گل پچھو، بھئی اوہدا کدی ہور تے دل تاں نہیں؟ ابو، اتنی تہاڈی عمر ہو گئی، تہانوں حالے نہیں پتہ لگا۔ کیوں، کی ہویا پترو میں؟ ابو، اوندے دل شل دا رولا کوئی نہیں، اوندی جدے مرضی کر چھڈن او، اس بولنا ہی کوئی نہیں۔ ہاں۔ ٹھیک ہے، لیکن ہک او گل کردی ہے۔ ہاں۔ او آہندی ہے یا ساڈی دوواں بہناں دی ہک گھر وچ شادی ہووے تے یا ہک تھیں چ ہووے۔ آہ گل ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ یعنی کہ اوہدے دل دی تمنا ایہہ ہے بئی اسی یا ہکے گھر جا پرنیویے تے یا ہک تھیں دے وچ ساڈا کٹھا رشتہ کدی ہووے۔ ہاں جی ابو، ایہہ گل ہے۔ ہلا، ٹھیک ہے، میں مڑ تکدا نا پریمی، او بہوں پریشان ہے اس گل۔ اوہنوں آکھ پریشان نہ ہووے، اوہدی خواہش ایہو ہے۔ اچھا ٹھیک ہے میرا پتر، او چاہ دا گھٹ مینوں بنا دے۔ اچھا ٹھیک ہے، بنا دینی۔ ہلا۔ میری خود دل دی ایہو ای خواہش ہے کہ اوندا میرا ہکو تھیں دے وچ رشتہ ہووے یا ہکو گھر وچ اسی پرنی کے جاویے، تاکہ ہک منٹ دی وی دوری نہ ہووے۔ ابو وی پاگل ہی ہے۔ One minute, please. ہاں، دسو۔ ہیلو، اپنا۔ جی جی، تھوڑا اچا بولو، کیونکہ سانوں گھٹ سمجھ کوئی نہیں آندی پئی۔ تہانوں وی گھٹ سنیندا؟ سانوں وی گھٹ ہی سنیندا، ساڈے تے کن ہی ڈورے ہوئے۔ یوسف پریمی دے گھر جانا۔ یوسف پریمی دے گھر جانا۔ اے بنا ویندے پئے ہو؟ اے بنا ایں موڑ ویسو، او کماد دی نکر توں ایں موڑ ونجیا ہے۔ تے اگے اس دا گھر ہوسی۔ اس رستے تے کوئی خطرہ تاں نہیں؟ میرا مطلب اس تے۔ میں کہیا اس رستے تے کوئی خطرہ تاں نہیں؟ اس تے؟ نہیں۔ خطرہ تے خاص کوئی نہیں، لیکن بس تھوڑے بہت کتے بلے ہی مگر لگنے نیں۔ کتے بلے؟ ہاں، کوئی نہیں، کتے بلے کوئی نہیں ہے۔ میں تاں آہنا تسی مہربانی کرو تے اوتھوں تک اگر میرے نال چلو تاں۔ نہیں، اسی تاں اپنا کم جاونا ہے تے تسی آپ لگے جاؤ نا، اے بنے تسی تے چڑھ جاؤ۔ چلو، ٹھیک ہے۔ یوسف پریمی دے گھر جاندا ای۔ اے نہیں سو پتا کہ او ساڈا گھر ہے۔ اچھا، گل سن، اے شامی نا پہلے تے گھم گھم گھم، تینوں گھر لبھنا کوئی نہیں۔ جیہڑے کپڑے پائی اوہدے پڑا کے ہم سی کتیاں کولوں۔ ہائے اللہ، تے نالے مینوں اے دس، توں اے شیطانی اوہدے نال کیتی کیوں ہے؟ میرا ایہہ دل کیتا ہے۔ ہائے، میں تے شیطان ہاں، توں میرے نالوں وڈی نکلی ہے، چل آ۔ کی ہن پانی پی نہیں لیا؟ اتوں تسی آنا ہے۔ تے میں بڑھی دا پتہ کر لواں، تماکو دا سکیا کہ کوئی نہ سکیا۔ تے اس مینوں سولی تے چڑھیا ادوں ویکھ۔ شیر نوں کدے ایڈے خیال ہویا ہو تاں بس نا، بم بوئی بم بس دنی ہے۔ مینوں ہالے ہاسا آوندا پیا۔ او کیوں دند پئے تہاڈے نکلے؟ کی گڑا پے گیا ای نہیں؟ کجھ وی نہیں بھائی۔ آئیں نا بھونچال آ، آئیں نا آ۔ کھڑو تہاڈا بھائی، کدی تاں خوش ہی ہو گیا کرو۔ خوش ہو۔ بہت خوش ہاں۔ تہاڈے کماں تے خوش ہوواں۔ او اتھوں میں آواز سندی ہے، میں کھیڑ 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 پئی ہوندی ہے۔ سانوں کٹھے ویکھ کے بھائی تسی اچھا ٹھیک ہے، میں ہن جاندی ہاں۔ مڑ میں اس اج واسطے اتنا ہی کافی۔ آئی ہے تے بھاگ وی گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یوسف، مینوں سنجانے ہیں؟ یار، میں تاں ٹر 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 کے میری تاں ورانی چی گئی۔ صحیح گل بنی ہوئی ہے بھئی جے حال دی سنگت کائی نہیں ہوندی۔ او نہیں، میں اس نہیں، جدوں دا آیا بہہ کے پرتا کیتا ہی میرا۔ پریشان ہو گئے، جیل چٹے تیرے کوئی نہ، نہیں ایتھے چٹے تیرے ہو گئے۔ ایتھے ایاں سمجھ بھئی کجھ اج ہو گئے تے کجھ اگے آن۔ میں سدھے راہ تے آندا پیا۔ بلاں دی تینوں اگوں 2 منٹ ٹکریاں چھوہریں۔ انہاں آکھیا جی ایتھوں ایں تے ایتھوں ایں تے ایتھوں ایں۔ اگاں گیا تے اوتھے کتے پے گئے۔ او چھورے، کی ہے ای؟ اے ساریاں شیطاناں دیاں جڑاں آیا نہیں۔ مینوں پہلے ہی پتہ تیری گل۔ ہن میں چاٹ مارے تے انہاں توں پچھ، میں انہاں دا کی وگاڑیا؟ ٹر ٹر کے میری ورانی چی گئی۔ بس کر۔ ہاں؟ ایہہ کجھ کریندی رہندی ہے۔ بھائی، مذاق کیتا ہے۔ اجنبی بندے نال بندہ مذاق کردا ہے؟ بھائی، بڑے ایکشن شہر والے مریندا ہوندا سی تے اسی آکھیا ذرا اینوں ویکھیے تے سہی دیہات دا ماحول پھرا کے۔ مینوں اگے پتہ تساں ایہی کرنا ہے۔ صرف بندیاں نوں رولا ہی گھتے ہویا ہی نہیں۔ کپڑے تے ثبوتے لئی وے تے میں آکھیا شاید کتیاں پاڑ چھوڑے ہو۔ تیری تے ایہہ نیت آ بھئی کتے پاڑ چھڈیندے تے کسری گل آ۔ اتھوں تے کتے بہوں بھیڑے نیں، کپڑے نال بندے نوں وی پاڑ چھڈیندے۔ یوسف، مینوں بہوں تریہہ لگی ہوئی ہے، مینوں پانی کدے دیوا۔ بہو، بہو۔ ایتھے بہو۔ ہن ویندی رہسیں، پانی لایا ہن دکان۔ پانی دینی آں۔ او خدا دا ناں ای۔ او کی سوچی پیا بیٹھا ہے، لا چھڈ، گرمی کائے نوں پئی لگدی۔ یوسف، کی سوچی پونا؟ ہاں۔ سوچدا تے اے پیاں۔ ہاں۔ بھئی اماں دسیندی آ، پنڈ دیاں چھوہریں بڑیاں شرارتی ہوندیاں۔ تے اج میں اکھیں نال ویکھ لیا بھئی انہاں میرے نال کی کیتا۔ اوئے میری بہن ہے تے ہے سو اکولی، بس سارا دن آ۔ جے ہسدی وتے تے ہسدی وتے۔ اے گل نہ کر یوسف بھئی اوہدے چ عقل کوئی نہیں، عقل اس وچ بہوں ہے۔ اے گل۔ لسی۔ ماشاءاللہ، لسی بڑی سوہنی ہے۔ اچھا رے، جلدی پیو۔ کرو تے میں گوشت لئی آواں، تے ہن مڑ نہ دند کڈھدی وتی۔ ٹھیک ہے بھائی۔ گل سن۔ پیوو، لسی پیوو، جلدی کرو۔ اگاں تاں آ، ایدے آ۔ پہلے لسی تے پیوو۔ پینا، ایتھے تاں آ۔ کی ناں ہے تیرا؟ ماہ نور۔ ماہ نور۔ لسی پیوو۔ پڑھدے شڑھدے؟ ہن اے کی بدتمیزی؟ جو جہان دا لون لدھا ہے، توں وچ پا چھوڑیا۔ میں تیرا قصور کی کیتا ہے، گوسلی ہے؟ یوسف آ جاندا ہے، میرا بیگ دیو، میں جانا۔ لسی زیادہ نمک۔ کی لسی پینی ہے؟ میں جانا، چلا جانا میں اتھوں۔ نہیں، نہیں، جاونا کوئی نہیں کہ بھائی مینوں شامی نے سوٹے وسائی سی میرے اُتے۔ لسی پی لو۔ کیویں پیواں؟ تاں کھوتے وی نہیں پیندے جتنا لون پائے ہوئے۔ تسی کیہڑے بندے ہو؟ کی آکھے نے؟ کجھ نہیں، میں تے کوئی گل نہیں کیتی۔ پی لو لسی۔ نہیں، لے جا۔ مہربانی تیری۔ اٹھی۔ اٹھی، اٹھی، اٹھی۔ گلاس چا۔ لسی پی لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوئی شیطاناں دی ٹوٹی وی آ گئی۔ بس کدی کدی اتنی اک شیطانی کر کے اگلے نوں خوش کر چھڈدے آں۔ تہاڈا کی ناں ہے؟ جی، میرا نام نادیہ۔ نادیہ، میرے خیال ہے تسی ایہدی استاد ہو۔ نہیں جی، اس کم ولوں اے میرے استاد ہن۔ میں تہاڈا قصور بھلا کی کیتا ہے؟ او جیہڑا ہس کے ویکھیا، اس گل دا بدلہ لے۔ سوری، غلطی ہو گئی میرے کولوں۔ تہاڈے بوہے تے کدی مہمان نہیں آیا؟ نہیں، مہمان تے آندے نیں، لیکن شہر دا بندہ کوئی پہلی واری آیا۔ ایڈی معصوم نہ بن، جیڈی توں ہن بندی پئی ہیں۔ توں نانی ہے اس دی۔ اچھا۔ ہاں۔ ویسے مزہ تے بڑا آیا اس نے، ہے نا؟ بڑا مزہ آیا مینوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لسی بنا کے لیاندی وی، نرا نمک پایا، میں کہ پی لو۔ ہائے اللہ، توبہ۔ ہن توں کیوں کیتا ہے؟ ہن بھائی نوں اگر او دس چھڑیا تے مڑ؟ اللہ کریسی نہ دسیسی، میں انہوں اس دس چھڑنا تے تھوڑا اچا بول۔ اللہ کریسی کوئی نہیں اس دسنا۔ کوئی نہیں دسنا۔ بھائی، اے نہ ہووے ساڈی دوواں the class لوے۔ آ ویکھ، میرا کن رتا ہو گیا، بھائی پہلے چھک لئی ہے۔ کجھ تاں پہلے آئے تے اتوں کن ہی رتا کروائی کھلوتی ہے۔ کی ہویا نے؟ کی ہویا نے؟ یوسف۔ ہاں؟ کی ہویا؟ پانی لے کے آ، پانی لے کے آ۔ کی ہویا تھانوں؟ کی ہویا ہے؟ یوسف۔ آئے۔ کی ہویا ہے؟ کیسا لگا میرا مذاق؟ تسی مذاق کردے پئے؟ پیراں توں پانی نکل آیا؟ میری تاں تساں جان ہی کڈھ چھڈی ہے۔ بس۔ کیسا لگا؟ اوہ۔ کوئی 21 گھتے نا، تے اوہنوں میں 42 پینا۔ آ گئے نا پسینے؟ سوری۔ دوبارہ ایسی حرکت میرے نال کیتی نا۔ سوری، غلطی ہو گئی، معاف کر دیو۔ اسی تہاڈے نال مذاق اس توں کیتا کیونکہ توں تاں بڑی معصوم ہے، ہے نا؟ ہن ونی کن پھدیندی شمکو۔ ہن تہاڈے واسطے کی پکاویے؟ حکم کرو۔ میرے پیو دادے دی توبہ جے میں تہانوں آکھاں کاشا میرے واسطے پکاؤ، تساں تھاپیاں رکھ بانیاں۔ مینوں پتہ ہے تہاڈی حرکتاں دا۔ شیطاناں دیاں ٹوٹیاں۔ نی، ہک گل کراں؟ کراں کہ نہ کراں؟ پانی دی پئی ہوئی ہے۔ بدتمیزا۔ پہلے میری گل۔ نی، کڈی اس ایکٹنگ کیتی، میری تاں جان نکل گئی آ۔ اللہ نہ کردا، ایہہ گل سچی ہوندی تاں مڑ اسی کی کریے؟ اچھا، گل سن، آ تے ہن واری اس دی لگ گئی ہے نا، ہن اگے ویکھ میں ایہدے نال کریندی۔ میں تے کوئی نہیں کرنا بھائی، میرے پیو دی توبہ۔ توں کر، جو مرضی کر اوندے نال، میں نہیں کچھ کر سکدی، میں ہن جاندی پئی آں۔ نادیہ۔ مینوں ایہہ گل دس۔ ہاں، بولو۔ ایہہ کیہڑا ٹائم ہو گیا میں ایتھے انتظار تیری کردا پیاں؟ تینوں ایہہ وی پتہ ہے کہ ایہہ کبوتر مینوں کتنا پیارا ہے۔ ہک تاں میں اینوں پھدیندی رہی ہاں، ایہہ جلدی پھدیندا کوئی نہ پیا۔ اچھا۔ ہک تاں اس کبوتر وچ میری جان ہے، دوسری جان میری نادیہ چ ہے۔ اس وجہ توں مینوں دیر ہو گئی۔ جیویں تیری جان نادیہ تے کبوتر وچ ہے نا، ایویں میری جان تیرے وچ ہے۔ پکی گل؟ جے نوں یقین تاں میتھوں سونہہ چوا لا۔ تے بار بار جیہڑا ہے نا میرے امتحان نہ لیا کر۔ نالے گل دس۔ تیرا بھرا ہن شادی واسطے منیا کہ کوئی نہ؟ میں بھائی نوں کیویں مناواں؟ میں تے بھائی نوں کوئی گل نہیں کیتی، مینوں تے ڈر لگدا، میرے تے کن چھک چھک کے لمبے چا کریسی۔ میں تینوں سرپرائز دیواں؟ تیرا بھائی من گیا، میں گل کر لئی ہے۔ سچی؟ اس آکھیا ٹھیک ہے، پر اس دو ترے گلاں مینوں کیتیاں۔ بھائی کی آکھیا؟ میری بھین نوں اوکھا نہ کریں، میری بھین لوڈی ہے، شرارتی ہے۔ میں کہیا شرارتی تاں ہے، اوہ تاں میں ویکھ لیا۔ لوڈی وی ہاں، شرارتی وی ہاں، پر ہک گل توں مینوں بڑا ڈر لگدا ہے۔ فیر ایں سامنے آویں نا۔ زندگی چ نا میرا دل نہ تروڑیں۔ توں کم ہی نہ کوئی ایہو جیہا کریں۔ توں کرتوت ہی ایہو جیہے نہ کریں۔ تسی جیہڑیاں عورتاں ہو نا، تہاڈے ذہن چوں شک تے فتور کیوں نہیں جاندا؟ پتہ کی گل ہے، ساڈے عورتاں دا قصور نہیں ہوندا۔ جدوں مرد ہک دفعہ اوہدا اعتبار ختم کر دیوے نا، وت عورت کدی اعتبار نہیں کریندی۔ ہک دفعہ اوہنوں کم کر کے وکھا دیوے، کوئی وی ہووے، جیہڑے کم توں اوہ منع کریندی ہووے، اوہ ہک دفعہ اوہدے سامنے آ جاوے نا، تسی تے لکھ قسماں چا لو، لکھ جو مرضی کر لو، عورت نوں کدی یقین نہیں ہوندا، کیونکہ اوہدا یقین ختم ہو گیا۔ تہاڈا ذہن اتنا خراب ہوندا ہے بھئی ہک بندہ 10 دن لگاتار مسیت وچوں سوتے نکلے، تسی اتھے وی شک کردے ہو، اتھے کیوں نت جانا؟ دوئی مسیت وچ کیوں نوں جاندا؟ کیہدا قصور ہے؟ ساڈا قصور ہے۔ ہاں، تے دوئی نوں آنے پھاڑ پھاڑ تے ویندے ودے ہوندے۔ او کھلو جا، ایں وکھائیں۔ ایہہ کدی وی نہیں جاندا۔ سوہنا ہے تیرے طرح۔ اس جاونا ہی کوئی نہیں کدے۔ اچھا، میں تاں نا جیویں ایہہ نہیں جاندا، کبوتری وی میرے کول کدے نہ جاوے۔ اوہ تاں وگ گیا، کل نوں ایہدا مطلب ہے توں وی وگ جاسیں۔ چل آ، چلیے۔ ہن کدے؟ آ تاں سہی۔ 2 منٹ۔ اوئے آ تاں سہی۔ 2 منٹ تاں کھلو جا۔ شکر ہے بھائی گھر کوئی نہیں ودا۔ اور باجی آمدے تے مڑ کم خراب ہوندا۔ آ۔ تے ہن منگی دعا نا بھائی، ہاں۔ او یار، منگ لئی، ایہدا مطلب ایہہ تے نہیں نا بھئی اوہدے ہن میں بہہ کے تے اوہدے سامنے تیرے نال گلاں کردا رہواں۔ باجی آ۔ ٹھنڈی ہوا ہے۔ نادیہ، جس ٹائم the ایہہ آیا ہے، توں مینوں تاں بھل ہی گئی ہے۔ اگے توں میرے توں علاوہ ہک منٹ نہ رہندی، تے اج میرے نالوں ڈھیر تینوں ایہہ عزیز ہو گیا، باہر دا بندہ۔ نہیں۔ نہیں۔ ایسی کوئی گل نہیں ہے، گل نوں سمجھ۔ نادیہ، کی ہو گیا میری جان؟ میں تیری جان شاید رہی نہیں ہن۔ تیری جان وی ہے تے تیرا سارا کجھ۔ تیرے کول ٹائم ہی نہیں میرے نال گل کرن دا۔ توں کملی تے نہیں ہو گئی؟ ہاں؟ میں کملی ہو گئی ہاں۔ توں میری بہن ہے۔ ماہ نور، مینوں تے توں سمجھا لیسیں، لیکن میرے دل نوں کیویں سمجھیسیں؟ میں تیرے نال کتنا پیار کردی ہاں۔ تیرے توں علاوہ میں ہک منٹ نہ راہندی، تے توں اج۔ نادیہ، توں کیویں سوچ لیا ہے؟ توں میرے نال چنگا نہیں کیتا۔ میں تیرا منٹ منٹ انتظار کردی رہندی ہاں، کدیوں اوہدی شکل دس پوے، اوہنوں ویکھ لواں میں۔ لیکن نادیہ، میں کدی وی ایہو جہی کوئی گل نہیں سوچی جو توں سوچ لی ہے۔ بہرحال۔ نادیہ، مینوں تیرے توں علاوہ کوئی وی نہیں۔ اوہ تے مینوں نظر آندا پیا۔ اگے توں میرے گھر وی آ جاندی ہے، میرے نال گلاں وی کردی ہے، باتاں وی کردی ہے، لیکن کتنے دن ہو گئے، توں مینوں اپنی شکل تک وی نہیں وکھائی۔ نادیہ، توں کی سوچ لیا ہے؟ پاگل تے نہیں ہو گئی؟ یا اللہ، توبہ۔ 10 آدم دی گزری ہے، اج تائیں ایڈا اوڑک نہیں سنیا۔ جیہڑے کم تے ہن ایہہ آ، میں آ سنیا، میں پتہ نہیں کیویں عمر گزاری ہے۔ میں تاں نا چاچا پریمی۔ صحیح تے پچھیں نا۔ ہاں۔ میں پریشان وی ہاں تے شرمسار وی۔ کی کراں تے کیہڑے پاسے جاواں؟ اسی جیہڑے پاسے وی جاویے نا، واہ سانوں کدائیں وی کائی نہیں۔ اگے کسے بلادری چ وی انج کیتا؟ باہرلے کسے کیتا ہووے؟ کدی نہیں سنیا میں۔ اتنی عمر گزار کے بیٹھا، ہن تاں کبارے لتاں نیں میریاں وی۔ آئے دینہہ وی سانوں ویکھنے پئے آ۔ ابو، ہاں؟ بھائی، سانوں کوئی اعتراض نہیں، ساڈی اکو نال شادی کر دیو، اسی الگ نہیں رہ سکدیاں اک دوسرے توں علاوہ، ابو۔ تہانوں ایہہ پتہ ہے بھئی ہن تاں تہانوں پیار پیار دے وچ تہانوں معلوم کوئی نہیں ہوندا پیا۔ او سوکن جیہڑی ہوندی ہے نا، او مکھن دی وی بھیڑی ہوندی ہے۔ ابو، سانوں کوئی اعتراض نہیں ابو۔ کجھ وی نہیں ہوندا۔ کجھ وی نہیں ہوندا۔ ساڈی کی گل ہے؟ مینوں نا، جے جگ تے پیاری ہے تے بہن پیاری ہے، لیکن ایہہ تیری واسطے جائز نہ۔ او کو مینوں وی دسیسو۔ بھائی، مان جاؤ تسی۔ انہاں دی توں کائی دی گل سنی؟ نہیں۔ بھئی ایہہ دوویں آہندیاں پئیاں، بس اساں دوواں شادی ہک بندے نال کرنی ہے۔ تے دوواں ہک نال شادی؟ ہاں، تے کیویں ہو سکدا ہے؟ ماہ نور، ایہہ تیرا فیصلہ ہے۔ یوسف، اگر ایہہ ماہ نور دا فیصلہ ہے نا، تے میں خوش ہاں۔ جیویں اوہ آہدی، ایہدی خاطر میں کرن نوں تیار ہاں۔ اچھا، ایہہ تہاڈے دوواں دا فیصلہ اس بندے واسطے آ؟ جی ابو۔ تسی گزارا کر جاسو؟ کر لے۔ انشاءاللہ۔ کل نوں میرے اگے نہیں رونا، ٹھیک ہے نا؟ نہیں بھائی، نہیں روندی۔ ایہہ تیرے اپنے فیصلے۔ نہیں روندی۔ ایہہ نہ ہووے ہتھاں دی دتیاں دنداں نال کھولنیاں پوندیاں۔ بھائی، اس طرح دی نہ گل کرو۔ نادیہ دھی، توں اپنی خوشی نال شادی کردی پئی ہے۔ میں جا کے اپنیاں تیاریاں کراواں۔ توں اپنی تیاریاں کر۔ جیویں خوش خوش فیصلہ کیتا نے نا، ایدوں جا خوشی نال، پر اودوں واپسی لڑ کے کدی وی نہ آویا ہے۔ جدوں وی میں اوتھے جاواں، میں تہاڈے مویاں دا منہ ویکھاں یا اس منجی نال رلاں، رس کے تسی ساڈے بوہے تے دوویں نہیں آونا۔ انشاءاللہ ابو۔ پریمی، جے انہاں دی خوشی ہے نا اس گل ہے، تاں سانوں اعتراض کوئی نہیں۔ چاچا، کیوں اعتراض ہے؟ خوش خوش ہو کے نا، توں وی دعا دے۔ تسی دعا دیو۔ میں تے انہاں دی اکھ چ اتھرو نہیں دیکھنا چاہنا۔ بس ایہہ جے خوش ہن نا۔ بھائی، کچھ وی نہیں ہوندا۔ تساں اس گل دی پریشانی نہ کرو، اسی خوش رہساں۔ اچھا، ٹھیک ہے میرا پتر۔ تہاڈے پیو دیاں دعاواں تہاڈے دوواں دے نال ہے۔ انشاءاللہ۔ جیو جاگ، عیش کرو۔ پتہ نہیں ہن کی بن گیا سو۔ وے گنجیا، دودھ کیوں نوں دے گھلیا؟ گنجیا، تیری شکل نوں ویکھ کے وی ہاسا شروع ہو جاندا۔ میرا دل تاں آہدا ہے بھئی دھمی نال میں دودھ دی کل وی لے کے دودھ توں دیواں، میرے اپنی کائی نہیں مجھ ملی۔ اج کیویں کاوڑی کاوڑی ہو رہی ہے؟ دوئی گل سنی ہے؟ کیہڑی گل؟ بھئی او جیہڑی ہے نادیہ تے ماہ نور ہو۔ ہاں۔ انہاں دوواں جنیاں تلو نال شادی کر لئی ہے۔ او دوواں ہکو نال کر لئی نے؟ ہکے نال کر لئی تے ہن شرم کر لا۔ ہن بندے مکدے جاندے نے تے سوانیاں ودھدیاں جاندیاں تے میں ہن کلا رہ گیا ہاں۔ تے مڑ کلا رہ گیا، مڑ میں کی کراں؟ تے مڑ سوچ لے وے توں مڑ۔ تے میں سوچ لیا، میں شرم میں کراں۔ ایدوں ویکھ، آ چار جیہڑے پچھلے ودے نا، اے وی ڈھہ جاونے نے۔ توں مڑ جلے میرا سارا کن ہو جانا، توں آکھنا بسم اللہ کراں، میں توں ہی قبول ہے۔ وے گنجیا، توں نہ ہن اخیری نہ، میں من گئی ہاں۔ ہن توں نہ دریساں مار۔ نہیں، دریس نہ مار۔ میرے گھر جا کے میرے ماں پیو نال گل کر۔ اوئے، انہاں نوں میں گولا مارنا، میں تینوں۔ ہاں، اے وے میں تیرے نال نس کے تھوڑی نہ ہونا ہے، میں پرنی کے آنا، انہاں دے نال گل کرسیں تے مڑ شادی ہوسی نا۔ پہلے انہاں دے کول جا کے منگاں۔ ہاں، ایں جھولی کر کے۔